ابراہیم علیہ السلام چھری چلائی اکھاں تے پٹی بننی یہ پٹی ذہن چ رکھنی ہے ابراہیم پتر پہ دیندا تے کی کیتا ہے پٹی بننی آ نبی دے غلام چھری چل گئی ابراہیم پٹی لائیے لیکن اسماعیل دی گردن دوال نہیں کتیا ابراہیم علیہ السلام چھری پتھر تے ماری فرمایا ہے چھری پتھر دے ٹوٹے کر دیتے نہیں اسماعیل دی نازک گردن دوال نہیں کتیا چھری اللہ تو آواز منگیے اللہ مینوں آواز دے میں تیرے یار نال گل کراں چھری بول کے آدھی ابراہیم آگ دا کم کیے ابراہیم آدھا آگ دا کم ساڑنا ہے چھری آدھی ابراہیم چالی دے آگے چھ بیٹھا رہا ہے تیرے جسم دا کیا بات میرے نہ لڑ نہیں ناراض نہ ہو تو اللہ دا نبی ہے آگے چالی دے بیٹھا رہا ہے تیرے جسم دا وال نہیں سڑیا وجہ اسا کہ اللہ دا حکم یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم میرا یار ہے جسم دا وال نہ ساڑی ہون توجہ کرے آئے چھریا دی ابراہیم اللہ آگ نو ایک باری آکھیا تے مینوں 70 ویری آکھیا آئے آگ سن لائے اسماعیل دی گردن دوال نہ کٹی منگ زبان خدا دے کولو چھری نے عرض سنایا عرشا تو مینوں سونے رب نے ہے منا فرمایا میں تہاں مجبور میرا کوئی نے قصور انکار ہو گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا امتحان میں کوئی ایڈا وڈا بندہ ہوئے نا اللہ امتحان ہی اوڈے وڈے لیں ایڈا وڈا مقام اوڈا وڈا امتحان ابراہیم تے امتحان میں کو کیڈے کیڈے امتحان ابراہیم تے آئے ہون توجہ کرے آئے ابراہیم دا ایڈا امتحان ہے بے پتر ذبح کرنا ہے اکھا تے پٹی بننی ہے لیکن ایک میرے پیر حسین ہے جائیں کربلا اکھا تے پٹی ہائے ہائے تھوڑے بولے ہو کربلا دی زمین ہے آج تینوں قربانی یاد ہے بکرا یاد ہے کٹے وچھے یاد ہے ابراہیم دی قربانی تے کر دے ہو لیکن ذہن چ حسین تے رکھنا ایک باری کربلا دی زمین ہے حسین کربلا دی زمین تے 2 محرم نو ڈیرا لایا 2 محرم 28 رجب المرجب نو مدینہ چھوڑیا 28 نو مدینہ چھوڑیا 2 محرم نو کربلا ڈیرا لائے جدا مدی کربلا پہنچے تے زمین چواز آئی حسین واپس ٹر جا اللہ اتھا کوئی نبی نہیں آیا پیغمبر نہیں آیا رسول نہیں آیا ایک خیر آباد ہے کسی آباد نہیں کیتا حسین کیا قیامت ہی دے دو این آباد کرے ساتوریہ یاد کرے اس آکے میں محمد شہرہ کربو بلاہا